Una potosa. Ya. Oye. Şöyle bir yapalım bari. En kursi کے پاس سائڈ پہ ہو جائے یار، پیچھے ہو جائے یار، پیچھے ہو جائے، پیچھے ہو جائے. سارے ساتھی نے جی 11 دفعہ مولانا صاحب فرما رہے ہیں کہ سارے ساتھی 11 دفعہ پڑھ کے نا قل هو اللہ پڑھ کے تو سارے ساتھی پھر مولانا صاحب دعا کروائیں گے، سارے پڑھ لیں گے. ان تینوں قبروں کی نیت کر لیں گے. سارے بھائی درود شریف پڑھنا. صلی علی محمد کما انت اہلہ وفعل بنا ما انت اہلہ انک اہل التقوی و اہل المغفرہ. یا اللہ اسی جو کچھ پڑھے تیری بارگاہ اے میرا بیٹا پہ، او میرا چاچے دا بیٹا ہے، او میرا چاچا ہے، او میرا چاچے دا بیٹا ہے، انہیں چاراں نو دا ثواب پہنچایا. انہیں قبراں نو روشن فرما، فرما کسی تے سختی تو دور فرما. یا اللہ عاصم جمیل دے، لیاقت حیات دے، میاں سرفراز دے، میاں مظہر حسین دے، سب دے اتے اپنی رحمت دی نظر پا. انہاں دی قبراں نو کھلا فرما، انہاں دی قبراں تو تکلیف ہٹا دے، انہاں دے اتے راضی ہو جا. جڑیاں کمیاں کوتاہیاں گناہ ہوئے اتنا سارا میل کٹھا آیا ہے، یہ سارے یا اللہ سفارش کرنا ہے، انہیں سب دی بخشش فرما. یا اللہ تیرا اپنا فرمان ہے
جس سے میرا بندہ حج چاہتا ہے میں شرم آمدی ہے کہ میں ویلے واپس کر سینا چاراں دی بخشش منگتے سارے عزیزاں دی سارے امت محمد دے جڑے فوت ہو گئے سب دی بخشش کرو یا اللہ عاصم جمیل دا جڑا دکھ لگا ہے ادھر تے مینو حوصلہ نصیب فرما یا اللہ میرا یہ زخم بھر دے یا اللہ طبیعت بڑی بے قراری ہے مولا تیرے تو سوا کوئی سکون دے نہیں سکتا یا اللہ یہ بچہ تیری امانت تو مینو عطا فرمایا سب تو سونا بنایا سب تو سفتانہ بنایا سب تو نیک بنایا تیرے غریب بندیاں تے جان دیون والا بنایا غریباں دی مدد کرن والا بنایا انہاں نال پیار کرن والا بنایا سب دی عزت کرن والا بنایا اللہ تینوں لکھاں خوبیاں دتیاں تو واپس لے لے اسی راضی ہیں یا اللہ پر سانو اکھ تے قابو نہیں تیرا محبوب بھی اپنے معصوم پتر حضرت ابراہیم رضی اللہ عنہ دی وفات تے روندے بیٹھے ہیں نہ ساڈے واسطے فطرت دا طریقہ سانو سکھایا یا اللہ اکھ تے قابو نہیں یا اللہ دل تے قابو نہیں اور یا اللہ اسی دلوں منیا کہ تو حق و سچ ہے تیرا فیصلہ بھی حق و سچ ہے تیرا فیصلہ بھی حق و سچ ہے تیرا فیصلہ بھی حق و سچ ہے ایمان لے آیا تیرے فیصلے تے ساڈے اس ایمان نو ساڈے قبر ساڈے نال لے جا ساڈے حشر والے دن ایمان ساڈے نال ہو جا یا اللہ میرے مولا اسی بڑے کمزور بندے ہیں کوئی ہور اولاد دا دکھ نہ وکھاوے کوئی ہور دکھ نہ وکھاوے مولا کوئی ہور دکھ نہ وکھاوے مولا انہاں سارے بھائیاں نو ہر دکھ تو بچاویں ان پتہ نہیں کتھوں کتھوں آئے ہون میں تو جاندا ہی نہیں ہاں یا اللہ انہاں ساریاں دیاں دلی مراداں پوریاں اندے بچیاں نو زندگی والا بنا اپنے پتراں دے موڈیاں تے جاون قبر نانو نہ پتر سب کی اولاداں نو نیک لمبی عمر نصیب فرما بڈھے بڑے دا سہارا بنا یا اللہ سب دے رزق وچ برکت دے سب دی صحتاں وچ برکت دے کوئی قرضے ہاتھ آیا تو دا قرضے دور کروا کوئی کسی لڑائی مقدمے چ تو دی لڑائی مقدمے صاف فرما جن بچے بچیاں دے رشتے نہیں ہو رہے غیب وچوں رشتے بنا یا اللہ انہاں دے چوں کوئی بھی بے نمازی نہ رہے سب نو 5 وقت دا نمازی بنا قرآن دا پڑھن والا بنا سب نو سچ بولن والا بنا جھوٹ دی نفرت نصیب کہ اللہ مسلمان تو نفرت کرنا تو بچا ساڈے ساریاں دے دلاں نو مسلمان دی نفرت تو پاک فرما بغض تو پاک فرما یا اللہ انہوں گھٹیا سمجھن تو ساڈے دلاں نو پاک فرما سانو ساڈے اپنے عیب وکھا اسا کسی دا عیب نہ ویکھیے سانو ساڈے اپنے عیب وکھا یا اللہ اے میرا خاندان تیرا چھوٹا جہا انہاں اندر سے رحمت دی نظر پا دے انہاں دے اگلے پچھلے معاف انہاں معافی دے دے انہاں معافی دے دے جڑے وہ پرانے قبرستان چن انہاں نو بھی معافی دے انہاں دے بھی درجے بلند میرے دادے دادی دے نانے نانی دے میری جد دے میری جد دے سب دے یا اللہ اور جتنے برا کھلوتے ہیں سب دی جد جڑی
قبراں چ گئی سب دیاں قبراں ٹھڈیاں فرما روشن فرما انہاں دیاں اپنیاں جی کوئی دکھ ہے تو دور فرما کوئی بیماری ہے تو دور فرما جاندی واری ساڈا بھی ایمان تے خاتمہ صلی اللہ تعالی علیہ وسلم